نظر مال دولت کماون تے ملے سی نظر مال دولت کماون تے ملے سی خدا تا محمد مناون تے مل سی نظر مال دولت کماون تے ملے سی پڑھئے خدا تا محمد مناون تے مل سی نظر مال دولت کماون تے مل سی زمانے دی ساری شہنشاہی تے زمانے دے سارے شہنشاہی تے زمانے دی ساری شہنشاہی تے کو نبی سیدہ لوگ صداون تے مل سے نظر مال دولت کماون تے مل سی خدا تو محمد مناون تے مل سی نظر مال دولت کماون تے مل سی خدا دا کرم وی قبر تے حشر وچ خدا دا کرم وی قبر تے حشر وچ خدا دا کرم وی قبر تے حشر وچ کرم کماون تے مل سی نظر مال دولت کماون تے مل سی خدا تا محمد مناون تے مل سی نظر مال دولت کماون تے مل سی مدینے دے والی دا دیدار تے کو مدینے دے والی دا دیدار تے مدینے والے دیدار تے کو دینا دی محفل سجاون تے مل سے نظر مال دولت کماون تے مل سی قبر تے حشر وچ تے کوں معافی ہے در قبر تے حشر وچ تے کوں معافی ہے در قبر تے حشر نبی سید بس ایک
مسکراون تے مل شے نظر مال دولت کماون تے مل ٹھیک ہے جی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری لو مصرے سیدنا صدیق اکبر دی شان دے پیچھے حضرت علامہ پیر حبیب اللہ الحسنی صاحب ماشاءاللہ تشریف فرما ہیں صرف لو مصرے سیدنا صدیق اکبر دی شان دے صدیق لا منتاں صدیق لا منتاں چہرہ دکھا دل دار دا صدیق لا منتاں چہرہ دکھا دل دار دا بھالے دے بچے بیٹھا ہمیں غار بچے کئی سال دا صدیق لا منتاں صدیق میڈیاں عرضیاں اگو تیڑیاں مرضیاں یہ دیدار ہن غرضیاں درشن کرا دکھ ڈال دا صدیق لا منتاں بھروسہ تیرا ہے ناگ کیا موزی میں سے دغا ایک کھری ملی ہٹنی نہیں ہمت ملی گھٹنی نہیں واقف غتڑی میں ہر چال دا صدیق لا